بابا جی سنیا تواڈے گھر بچہ ہویا آپ نے کہا آؤ بچہ ہویا بابا جی انہاں نام کی ہے آپ نے فرمایا محمد بن عبداللہ حضور ادو بھی نبی تے رسول سن جدو کچھ بھی نہیں سی سبحان اللہ ایک دنوں دین دی بد عزمی ہوئی ہے تو 40 سال بعد آنا نا کہ نبوت ملی ہے 40 سال اتن بعد تو صدقے دیا سیریاں کھاندا رہا نا تے دماغ ہو گیا تیرا پاگل ہو رہا میرے کول آ تینوں میں مینٹل ہسپیٹل دا ایڈریس لکھ دیا تے اوتے جا تے جا کے علاج کرا تینوں خیال آوے اے رب دے رسول نے بلکہ استدلال میں قرآن چ بیان کر دینا اللہ فرماتا ہے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ ہلے کوئی نبی دنیا تے نہیں آیا کسے نبی نے کلمہ نہیں پڑھایا کسے نبی نے اعلان نبوت نہیں کیتا قرآن دے وچ اللہ فرماتا پیا کہ میں عالم ارواح وچ نبیاں نو بلایا پتہ لگیا نبی عالم ارواح وچ بھی ہوندے نے سبحان اللہ او ماں دے پیٹ وچ بھی ہوندے نے تے اس دنیا تے بھی آ کے ہوندے نے اے اکو رب دی مرضی ہوندی او پاویں پگوڑے چ اعلان کروا لوے تے پاویں 40 سالاں تو بعد اعلان کروا لوے عبدل مطلب کول کسے پوچھیا بابا جی سنیا تواڈے گھر بچہ ہویا آپ نے فرمایا جی بابا جی نا کی ہے آپ نے فرمایا محمد بن عبداللہ ہوں تھوڑا آگے چلا ایک سال گزری محمد بن عبداللہ دو سال گزرے محمد بن عبداللہ تین سال گزرے محمد بن عبداللہ چار سال گزرے محمد بن عبداللہ پانچ سال گزرے محمد بن عبداللہ چھ سال گزرے محمد بن عبداللہ سات سال گزرے محمد بن عبداللہ آٹھ سال گزرے محمد بن عبداللہ نو سال گزرے محمد بن عبداللہ دس سال گزرے محمد بن عبداللہ ایسی لسٹ پڑھتا رہا تو بڑا وقت چاہیے ایسی گل ہے پندرہ سال گزرے محمد بن عبداللہ بیس سال گزرے محمد بن عبداللہ پچیس سال گزرے محمد بن عبداللہ تیئیس سال گزرے محمد بن عبداللہ پینتیس سال گزرے محمد بن عبداللہ انتالیس سال گزرے محمد بن عبداللہ جب وہ 40 سال آیا رب کے آجا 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 حضور دا ذکر ساڈی داد دا محتاج نہیں ہن بولو بدبختا شرم کر اے سر ایک الگ موضوع بن جانا کہ سرکار نے 40